اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ 11واں سپارہ اور 7واں رکوع۔ ولو، اور اگر، یعجل اللہ، اللہ جلد بازی کردا، للناس، لوکاں دے بارے، الشر استعجالہم، یعنی عذاب دینے، جس طرح اوہ جلدی کردے نیں، بالخیر، بھلائی دے معاملے، لقضی، یعنی فیصلہ کر دتا جاندا، الیہم، انہاں دے بارے چ، اجلہم، انہاں دی میعاد، یعنی جیہڑا انہاں دا وقت مقرر ہے، انہاں دی مہلت ختم کر دتی جاندی اور انہاں دا فیصلہ ہو جاندا۔ فنذر الذین، کہ اللہ تعالیٰ فرماندے، اسی انہاں نوں چھوڑے رکھنے آں، لا یرجون، جیہڑے نہیں توقع رکھدے، جیہڑے نہیں امید رکھدے، جنہاں نوں اس گل دا یقین نہیں، لقاءنا، کہ ساڈی ملاقات ہووے گی، یعنی رب دے حضور اسی حاضر ہونا ہے۔ جیہڑی ساڈی ملاقات دا یقین نہیں رکھدے، تے اسی انہاں نوں چھوڑے رکھنے آں۔ اللہ تعالیٰ فرماندے، میں انہاں نوں ڈھل دتے رکھنے آں، چھوڑے رکھنے آں، فی طغیانہم، تاکہ اوہ اپنی سرکشی وچ، یعمہون، بھٹکدے رہن۔ یعنی اللہ تعالیٰ دی ذات فرماندے کہ جس طرح ایہہ بندے جیہڑا جلدی کردے نا، اوہ بھلائیاں وچ، دنیا بھر دیاں آسائشاں سمیٹنے وچ، اللہ تعالیٰ دی ذات، اور پھر اگر ذرا ساری کوئی مشکل پریشانی آ جائے تو پھر فوراً ہی جیہڑا نا اوہ مایوس ہو جاندے۔ تے اللہ فرماندے کہ اگر اللہ دی ذات وی انہاں نوں جیہڑا اوہ عذاب دینے چ، انہاں نوں سزا دینے چ جلدی کردا نا، تے پھر جیہڑا نا انہاں دا ہن تک فیصلہ ہو گیا۔ انہاں دے جیہڑے کرتوت ہن نا، تے اللہ تعالیٰ دی ذات نے انہاں نوں ایسی سزا دینی ہے کہ انہاں نوں سمجھ آ جانی ہے۔ لیکن انہاں دا پروردگار پھر وی انتقام دا رویہ نہیں رکھدا، بلکہ اللہ تعالیٰ دی ذات نے انہاں تے رحم کیتے ہے، کرم کیتے ہے کہ انہاں نوں ڈھل دتی۔ ڈھل دینے دی جیہڑی ہے نا، جیہڑے گناہگار انہاں تے فوراً جیہڑا عذاب نہیں نا نازل ہوندا، انہاں نوں جیہڑی مہلت دتی جاندی ہے، ڈھل دتی جاندی ہے، تے اوہدیاں حکمتاں مختلف ہوندیاں ہن۔ کدے تے اوہدی حکمت ایہہ ہوندی ہے کہ شاید ایہہ لوک سنبھل جان اور اصلاح کر لین، اپنی توبہ کر لین، یا پھر کدے اوہدا ایہہ مقصد ہوندا ہے کہ انہاں دی جیہڑی گندی فطرت ہے، انہاں دے جیہڑے اندر گند ہے نا، اوہ وی جی بھر کے کڈھ لین اور اپنیاں ساریاں حسرتاں جیہڑیاں نیں، اک واری انہاں دا مظاہرہ کر لین، سامنے آ جان انہاں دیاں برائیاں، تے پھر تاکہ کل نوں جس ویلے عذاب دتا جائے تے پھر انہاں کول کوئی وی عذر نہ رہوے۔ اللہ تعالیٰ فرماندے، وَإِذَا مَسَّ، جس ویلے پہنچدی ہے، الإِنسَانَ، انسان نوں، الضُّرُّ، کوئی تکلیف، دعانا، پھر پکاردا ہے سانوں، دعا یعنی منگدا ہے، پکاردا ہے، لِجَنبِهِ، لیٹیاں، أَوْ قَاعِدًا، یا بیٹھیاں، أَوْ قَائِمًا، یا کھڑے۔ یعنی جس ویلے انسان نوں کوئی مشکل پیش آندی ہے، تکلیف پیش آندی ہے، کسے آزمائش وچ گرفتار ہوندا ہے، تے پھر اللہ فرماندے، اٹھدیاں، بہندیاں، لیٹیاں جیہڑا یاد کردا ہے تے دعاواں منگدا ہے، یا اللہ اک واری مینوں بچا لے۔ ایہہ انسان دی اک کمزوری جیہڑی دسی جا رہی ہے، اوہنوں نال تے دسیا جا رہیا، نال تنبیہ وی کیتی جا، خبردار وی کیتا جا رہیا کہ اس کمزوری تے اپنی تے قابو پا لے، تے نال دسیا جا رہیا۔ پھر تے ہر وقت سراپا نیاز بن کے نا گڑگڑاندا ہے، دعاواں کردا ہے، التجاواں کردا ہے اور اللہ نال پکے وعدے کردا ہے، میرا مشکل آسان ہو جائے تے میں ایہہ کر دیاں گا، اوہ کر دیاں گا، میں آئندہ نہیں لگا کرن دے۔ پھر اللہ فرماندا، فلما، پھر جس وقت، کشفنا، اسی دور کر دینے آں، عنہ، اوہدے توں، ضرہ، اس تکلیف نوں، اس دی تکلیف جیہڑی اوہنوں پہنچی ہے، مر، چل پیندا ہے ایسے طرح، کأن لم، جس طرح کہ کدے وی، یدعنا، اوہنے سانوں پکاریا ہی نہیں سی، الی ضر، تکلیف، اس مشکل وچ، مسہ، جیہڑی اوہنوں پہنچی ہے۔ یعنی اللہ تعالیٰ فرماندے نیں کہ ایہہ جیہڑا تکلیف اللہ تعالیٰ دی ذات اوہدی دور کر رہے، جس طرح دعاواں منگدے نیں بار بار، اللہ اس فطرت دا، انسان دی فطرت دا بار بار اللہ قرآن پاک وچ دسدے نیں کہ جس وقت اسی اوہدی پریشانی نوں، تکلیف نوں دور کر دینے آں، تے اس طرح ہو جاندا جس طرح کدے اوہنوں تکلیف ہی نہیں پہنچی، نہ کدے اوہنے سانوں پکاریا، نہ کدے دعا کیتی۔ بھل بھال جاندا ساریاں چیزاں۔ کذالک، اسے طرح ہی، زین، آراستہ کر دتی گئی ہے، خوبصورت بنا دتی گئی ہے، للمسرفین، جیہڑے حد توں ودھنے والے، مسرف جیہڑے حد توں ودھ جاندے نیں، انہاں واسطے، ما کانوا یعملون، جیہڑے اوہ کرتوت کردے نیں، جیہڑے اوہ کم کردے نیں نا، کردے نیں، بھیڑے کم کردے نیں، انہاں واسطے ایہہ کم جیہڑا خوبصورت بنا کے پیش کیتے جان۔ شیطان ویسے انہاں نوں فریب دیندا رہندا، تے پھر جس وقت انہاں دی ایہہ حالت ہو جاندی ہے، اللہ تعالیٰ دی ذات جیہڑا نا انہاں نوں انہاں کماں لا دیندی ہے، اوہ خوبصورت کر کے پیش کردے نیں اور پھر انہاں چ ہی اوہ کھوئے رہندے۔ ولقد اہلکنا، بے شک اسی ہلاک کیتیاں، قرونا، کئی قوماں، من قبلکم، تہاڈے توں پہلے، لما ظلموا، جس وقت اوہ زیادتیاں کرن لگ پئیاں، ظلم کرن لگ پئیاں، وجاءتہم، اور آئے انہاں دے کول، رسلہم، انہاں دے رسول، بالبینات، روشن دلیلاں لے کے انہاں دے کول آئے۔ وما کانوا، اور ایسا نہیں ہے کہ اوہ، لیؤمنوا، ایمان لیاوندے۔ کذالک، اسی طرح، نجزی القوم المجرمین، اسی سزا دینے قوم مجرم۔ یعنی ایہہ لوگ جیہڑے پہلے اک چیز دا انکار کر چکے، کافر، تے پھر انہاں کول ایہہ نہیں ہویا کہ اوہ دوبارہ اس چیز تے ایمان لیاندے، یعنی اوہ ایمان نہیں لے کے آئے۔ پھر جس وقت اوہ ایمان نہیں لے کے آئے اور اللہ دے نبیاں نوں جھٹلایا نے، تے پھر اللہ تعالیٰ دی ذات عذاب بھیجے۔ ثم، پھر، جعلناکم، اسی بنایا تہانوں، خلائف، جانشین، فی الارض، زمین وچ، من بعدہم، انہاں توں بعد، لننظر، تاکہ اسی دیکھیے، کیف تعملون، تسی کس طرح دے عمل کردے ہو۔ یعنی اس توں بعد جیہڑی قوم اللہ تعالیٰ جیہڑے انہاں وچوں ایمان لے کے آندے ہن نا، تے باقیاں نوں اللہ دی ذات جیہڑا اوہ عذاب بھیج دیندے، اوہ ختم کر دیندے، تباہ و برباد کر دیندے، تے فیر جیہڑے ایمان والے نا، انہاں چوں صرف اوہ رہ جاندے۔ فیر اللہ فرماندے، اسی فیر تہانوں، یعنی انہاں نوں ختم کر کے اللہ فرماندے، تے تہانوں فیر اسی انہاں دا جانشین بنایا، تاکہ تکیے کہ تسی ہن کیہڑے عمل کردے ہو۔ وَإِذَا، اور جس وقت، تتلیٰ، پڑھیاں جاندیاں، عَلَیہِمْ، انہاں تے، آیاتنا، ساڈیاں آیتاں، بَیِّنَاتٍ، روشن، قَالَ الَّذِینَ، آکھدے نیں، لا یرجون، جیہڑے توقع نہیں رکھدے، لقاءنا، ساڈے نال ملنے دی، ائت، لے آؤ، بقرآن، دوسرا قرآن، غیر ھذا، اس قرآن دے علاوہ، او بدلہ، یا اینوں رد و بدل کر دیو۔ قل، تسی فرما دیو، ما یکون لی، ایہہ میرے اختیار وچ نہیں، ایہہ میرا اختیار نہیں، ان، کہ، ابدلہ، کہ رد و بدل کر دیاں میں، من تلقاء نفسی، اپنی مرضی نال، ایہدے وچ میں اپنی مرضی نال اگے پچھے کر دیاں، ایہہ میرا اختیار نہیں۔ ان اتبع، میں نہیں پیروی کردا، الا، سوائے، بجز، ما یوحیٰ، جیہڑی وحی کیتی جاندی ہے، الی، میری طرف۔ انی، بے شک میں، اخاف، ڈرنا آں، ان، اگر، عصیت، اپنے رب دی نافرمانی کراں، عذاب یوم عظیم، بڑے دن دے عذاب توں۔ یعنی ایہہ جیہڑے کافر ہن، اوہ کیا آکھدے ہن کہ تسی جیہڑا نا انج کرو، جس ویلے نبی پاک صلی اللہ علیہ وسلم وی دعوت دیندے نا، آیات پڑھ کے سناندے ہن تے آکھدے ہن وی ساڈی کوئی شرط ایہہ ہے کہ تسی اپنی کتاب وچ نا چند تبدیلیاں کر دیو۔ اک تے جتھے بتاں دی مذمت ہے، اوہ والیاں آیتاں کڈھ دیو۔ دوسرا، جیہڑے رسم و رواج دے خلاف ہن نا شرعی احکام، انہاں نوں جیہڑا بدل دیو، ساڈی معاشی ترقی دی راہ وچ رکاوٹ ہن، انہاں نوں ختم کر دیو۔ تے اسی فیر سارے جیہڑا تہاڈے نال اسی جھنڈے تلے جمع ہو جاندے ہاں۔ تے اللہ تعالیٰ فرماندے نیں اپنے محبوب نوں کہ تسی انہاں عقل دے دشمناں نوں صاف صاف ایہہ گل دس دیو، انہاں نوں صاف صاف ایہہ آکھ دیو کہ میں تہاڈی ایہہ جیہڑی خواہش ہے کدے وی پوری نہیں کر سکدا۔ مینوں اللہ تعالیٰ نے اس کلام دا امین بنایا، محافظ بنایا، میں تصور وی نہیں کر سکدا، بلکہ میرا تے بس اتنا فرض ہے، میرا تے فرض ایہہ ہے کہ میں تہانوں جیہڑا اپنے رب دا حکم جیہڑا نا، اوہ بغیر کسے ڈر توں اور بغیر کسے رد و بدل توں تہاڈے سامنے پیش کر دیا۔ اگر میں تہانوں خوش کرنے واسطے ذرا برابر وی ایہدے چ کوئی کمی بیشی کراں، تے کیا تہاڈے چ اتنی ہمت ہے کہ تسی روز محشر، یعنی جس وقت قیامت والے دن اللہ دے سامنے مینوں اللہ دے عذاب توں بچا سکو گے؟ کیا تسی مینوں بچا سکدے ہو کہ تسی میرے کول ایڈی ڈیمانڈ کردے ہو مینوں اس دن؟ اللہ تعالیٰ فرماندے نیں کہ بے شک میں تہانوں صاف صاف ایہہ دس دینا کہ ایہہ میرا کلام نہیں کہ میں اس نوں چینج کر سکاں، بلکہ ایہہ اللہ تعالیٰ دا کلام ہے۔ اللہ تعالیٰ مینوں جیہڑی وحی بھیجدے نیں، میں اوہی تہانوں دسنا۔ اللہ تعالیٰ دی ذات مینوں جیہڑا وحی دے ذریعے ایہہ شرف نہ عطا کردے تے میں امی یا کس طرح اس طرح دا کلام، یعنی کہ میں کسے کول پڑھیا ہی نہیں ہے، کس طرح ایہہ کلام، جیہڑا اتنا پر اثر کلام اور فصیح اور بلیغ کلام کس طرح میں کر سکدا ہے پیش؟ ذرا سوچو تے سہی۔ ہن 40 سال ہو گئے نیں تہاڈے وچ، میں 40 سال گزار چکیا، کسے وی گل وچ کوئی میری سچائی وچ، میری دیانت وچ، میری امانت وچ تہانوں کدے کوئی شک شبہ رہے؟ تسی جاندے ہو۔ میں ہن اس کلام وچ کس طرح کر سکنا آں خیانت یا رد و بدل؟ ایہہ تے میرے بس دی گل ہی نہیں ہے۔ قل، تسی فرما دیو، لو شاء اللہ، اگر اللہ چاہندا، ما تلوتہ، تے نہ میں پڑھدا، علیکم، تہاڈے تے، ولا ادراکم، اور نہ ہی اوہ آگاہ کردا میں تہانوں، بہ، ایہدے نال۔ فقد لبثت، میں تے گزار چکیا، فیکم، تہاڈے درمیان، عمرا، اک عمر دا حصہ، من قبلہ، اس توں پہلے۔ افلا تعقلون، کیا تسی اتنا وی نہیں سمجھدے؟ یعنی جیہڑی پہلے میں تہانوں گل سمجھائی ہے کہ اللہ تعالیٰ دی ذات فرماندے کہ تسی انہاں نوں آکھو، میں تے بھئی 40 سال تہاڈے وچ اک عرصہ گزاریا، تے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم جس ویلے مبعوث نہیں ہوئے، تے تسی مینوں جیہڑا میری سچائی وچ کوئی، امانت وچ کوئی دیکھی ہے گل؟ تے میں اج تک نہیں کیتا اس طرح، تے میں اس سچی کلام نال، میں اللہ دے کلام نال اس طرح کرنا۔ میں کیا تسی عقل نہیں رکھدے، سمجھ نہیں رکھدے؟ تہانوں اس گل دا پتہ نہیں لگدا کہ ایہہ اللہ دا کلام ہے؟ فمن اظلم، تے پس کون زیادہ ظالم ہے، ممن افتریٰ، اس توں جیہڑا افترا بنھے، علی اللہ، اللہ تعالیٰ تے، کذبا، جھوٹا، او یا کذب بآیاتہ، اللہ دیاں آیتاں نوں جھٹلائے۔ اللہ تعالیٰ فرماندے، اس توں وڈا ظالم کون ہے؟ یعنی گناہ تے طرح طرح دے نیں، کوئی چھوٹا ہے، کوئی وڈا ہے، لیکن سب توں وڈا گناہ ایہہ ہے کہ کوئی بندہ جیہڑا نا اپنی زبان نال کوئی وی جھوٹ بول کے تے اس نوں اللہ تعالیٰ دی طرف منسوب کر۔ انہ، بے شک اوہ، لا یفلح المجرمون، اوہ مجرم کدے وی فلاح نہیں پاندے، یعنی کامیاب نہیں ہوندے، نہ اس دنیا تے نہ اور آخرت۔ ویعبدون، اور ایہہ عبادت کردے نیں، من دون اللہ، اللہ توں سوا، ما لا یضرہم، ایسیاں چیزاں دی کہ جیہڑیاں نہ نقصان پہنچا سکدیاں نیں، ولا ینفعہم، اور نہ نفع پہنچا سکدیاں نیں انہاں نوں۔ ویقولون، اور آکھدے نیں، ہؤلاء، ایہہ والے معبود، شفعاؤنا، ساڈے سفارشی نیں، عند اللہ، اللہ دے نزدیک۔ اللہ تعالیٰ فرماندے نیں، اک تے مشرک بتاں دی پوجا کردے نیں، اللہ نوں چھوڑ کے انہاں نوں اپنا معبود بنایا، اور اوہ بت جیہڑے اپنا کوئی نفع نقصان نہیں کر سکدے، تہاڈا انہاں نے کر۔ فیر اس توں بعد آکھدے نیں کہ ایہہ ساڈے معبود جیہڑے سفارشی نیں اللہ دے ہاں، ایہہ ساڈے سفارشی ہون گے، اللہ دے ہاں ایہہ ساڈی سفارش کرن گے۔ قل، فرما دیو، اللہ تعالیٰ فرماندے، تسی فرما دیو، اتنبئون، کیا تسی آگاہ کردے ہو اللہ، اللہ نوں، بما، اس گل توں، لا یعلم، جیہڑی اوہ نہیں جاندا، فی السماوات والارض، جیہڑی نہیں اوہ جاندا آسماناں یا زمیناں۔ سبحانہ، اوہ پاک ہے، وتعالیٰ، اور بلند اور بالا ہے، عما یشرکون، اس شرک توں جیہڑا تسی اوہدے نال کردے ہو۔ یعنی اللہ تعالیٰ فرماندے کہ تسی مینوں اوہ گل دسدے ہو جیہڑی اللہ دی ذات توں پوشیدہ ہے۔ اللہ ہر چیز نوں جاندا ہے، زمین آسمان دی ہر چیز نوں جاننے آ۔ تسی مینوں اوہ گلاں دسنے دی کوشش کردے ہو۔ فیر اللہ تعالیٰ فرماندے نیں کہ انہاں دا ایہہ عقیدہ ہے کہ ایہہ جیہڑے نیں قیامت والے دن جیہڑا نا اوہ سانوں بچا لین گے۔ تے اس دا وی اللہ تعالیٰ دی ذات فرما دتا ہے کہ انہاں دی ایہہ نادانی ہے۔ اوہ شفاعت تے اوہ کر سکے جنوں اللہ تعالیٰ نے اجازت دتی، اوہدے بارے چ کر سکے گا جیہدے بارے چ اللہ نے اجازت دتی۔ مسلماناں دے بارے چ انہاں بتاں دی کیہڑی مجال ہے اوہ اپنی زبان تک ہلا سکن اللہ تعالیٰ دی اجازت توں بغیر؟ وما کان الناس، اوہ نہیں ہے ایہہ لوگ شروع وچ، ابتدا وچ، الا امۃ واحدۃ، اک ہی امت ہے۔ فاختلفوا، فیر انہاں نے باہم اختلاف کیتا۔ ولولا کلمۃ، فیر اگر اک گل پہلے، سبقت، اگے پہلے طے نہ ہو چکی ہوندی، یعنی ایہہ فیصلہ نہ ہو چکیا ہوندا پہلے، من ربک، تہاڈے رب دی طرفوں، لقضی، تے ہن فیصلہ کر دتا جاندا، بینہم، انہاں دے درمیان، فیما، ایہدے وچ جیہڑا، فیہ، جیہدے وچ، یختلفون، اختلاف کردے۔ یعنی اللہ تعالیٰ فرماندے نیں، پہلے لوگ سارے اک ہی امت ہے، یعنی حضرت آدم دی اولاد ہے اور سارے حق تے، سدھے راستے تے، ایمان تے۔ لیکن جیوں جیوں اگاں وقت گزردا گیا تے گناہاں چ پیندیاں تے گناہاں چ اتنے ڈبے کہ پورا شرک وچ پے گئے، اختلاف پیدا ہو گیا اور مختلف انہاں نے اپنے اپنے جیہڑا دین بنا لئے۔ اللہ فرماندے نیں، اگے پہلے ایہہ گل طے نہ ہو چکی ہوندی، انہاں دا وقت مقرر نہ ہوندا، تے اللہ اج انہاں دے درمیان فیصلہ کر دینا۔ ویقولون، اور کہندے نیں، لولا انزل، کیوں نہیں نازل کیتی گئی انہاں تے، علیہ، انہاں تے، آیۃ، آیت، من ربہ، انہاں دے رب دی طرفوں۔ فقل، پس تسی فرما دیو، انما الغیب، جیہڑا غیب ہے، للہ، صرف اللہ واسطے۔ فانتظروا، تسی انتظار کرو، انی، بے شک میں، معکم، تہاڈے نال، من المنتظرین، انتظار کرنے والا۔ اللہ تعالیٰ نبی پاک نوں فرماندے، تسی جیہڑا نا انہاں نوں آکھ دیو، ایہہ آکھدے نیں کہ ساڈے تے کیوں نہیں کوئی آیت نازل ہوئی، ساڈے تے کیوں نہیں کوئی آیت نازل ہوئی؟ اللہ تعالیٰ دی ذات فرماندے نیں، ایہہ بے چینی نال عذاب دا انتظار لگے نہ کرن، تے اللہ تعالیٰ دی حکمت نہیں ہے کہ انہاں تے عذاب نازل کیتا جائے۔ عذاب آ جائے تے فیر انہاں نوں، اگر اوہ ایمان نہیں لے کے آون گے، تے انہاں نوں فیر جیہڑا نا اسے وقت ختم کر دتا جانا۔ اس وجہ نال اللہ تعالیٰ دی ذات فرماندے، تسی انہاں نوں آکھو کہ تسی انتظار کرو تے میں وی تہاڈے نال انتظار کرنے آں، تے فیر تہانوں پتہ لگ جائے کہ تہاڈا کی انجام ہے۔ وما علینا الا البلاغ المبین۔ لکیروں کی سروت پہ لاکھوں سلام شمع۔